اللہ اکبر. ایتھے تے لوگ کہندے نا تینوں میرے ہاتھ جے لگے نہیں، اجے میری زبان کھلی نہیں، نہیں تو تیری نسل بھی یاد رکھے گی. ماشاءاللہ چوری صاحب بڑے وڈے ہی جملے بول گئے. میرے ہاتھ نہیں تینوں لگے، اینوں پتہ نہیں لگے یا نہیں لگے، تواڈے ایمان نوں لگ گئے نے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسلمان دا ہاتھ بھی دوسرے نوں تکلیف نہیں پہنچاندا، مسلمان دی زبان بھی کسی نوں تکلیف نہیں پہنچاندا. یہ تکبر چاہ کے کہہ رہا میرے نہیں اجے تینوں لگے، تواڈے نوں لگ گئے نے. اللہ اکبر. لوکاں دیاں گلاں نے، ایتھے لوگاں دے ہاتھ لگ جان تے بندے تڑپدے نے، پریشان ہوندے نے، ذلیل ہوندے نے. مگر حضرات محترم توجہ کریا جے، جنہاں نوں میرے کملی والے دے آقا دے ہاتھ لگدے نے، میرے محبوب دے ہتھاں نال جنہاں ایمان والیاں دے ہاتھ لگدے نے، اللہ انہاں نوں کیویں رنگ لاندے نے، اللہ انہاں نوں جنت دے حقدار بنا دیندے نے. کولوں نہیں کہہ رہا، ذمہ دار